اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، امید ہے سب دوست، سب بھائی، سب ویور خیریت نال ہو دے۔ دوستو، میں محمد عمران اسلم وڑائے، تو دیکھ رہے ہو اپنا مویشی منڈی ٹی وی۔ دوستو، آج تہاڈے واسطے 6 گاواں دی اور ویڈیو لے کے آئے ہیں جی۔ دوستو، انشاءاللہ اللہ پاک دے حکم نال تہانوں پسند ضرور آن دیاں۔ اگر کسے دوست، کسے بھائی نوں کوئی گاں چاہیدی ہوے، کسے نوں انہاں وچوں کوئی گاں پسند ہوے، وہ رابطہ کر سکدا ہے، سکرین تے نمبر دتے ہیں دوستو۔ مزید معلومات واسطے دوستو، ایک گاں سوئی ہے دوستو، ہے جڑی چولستانی فریدی انکراس ہے، تے باقی جڑیاں نے 5 گاواں سونے والیاں نے۔ اس تو علاوہ دوستو، 5-6 گاواں دی صبح ویڈیو کل اپلوڈ کیتی سی، 5-6 اے گاواں ہن تہانوں دکھا رہے ہاں۔ آئی صاحب کو تقریباً 10-12 گاواں کھڑیاں، اچھیاں گاواں کھڑیاں سب، ایک تو ایک ود کے جی۔ انشاءاللہ جی، ایک مزید معلوماتی ویڈیو بھی لاواں دے دوستو، باقی اللہ پاک خیر کرے۔ دوستو، تسی جانور دیکھو، ویڈیو دیکھو، اگر انہاں وچوں تہانوں کوئی بھی جانور پسند ہوئے، تسی اس دا سکرین شاٹ لے لو، اس دی تصویر لے لو کہ ادھی کو گل بات اسی پوچھنا چاہنے ہیں یا لینا چاہنے ہیں، نہیں تے جے تسی خود جا کے اتھے موقع تے دیکھ سکتے ہو، لے سکتے ہو جڑا جانور تہانوں پسند ہو۔ باقی سب دوستاں دا بہت شکریہ جی، ویڈیو دیکھن دا، واچ کرن دا، لائک کرن دا جی۔ دعاواں یاد رکھنا ہے، اپنا خیال رکھنا ہے، فی امان اللہ جی۔ انشاءاللہ دوستو، ایک مزید تفصیلی معلوماتی ویڈیو بھی انہاں گاواں دی لا دیاں جی، انشاءاللہ۔ میں چھا دی کنی لگا دی ہائے ہائے کون میں ہائے ہائے
ਬੱਚੂ ਕਾਹ ਹੋ ਗਿਆ ਬਲਕ ਲੈ ਲੈ।